قرضیاں اچ سود معیشت تے بھاری بوجھ قرار۔ I am if the Pakistan توں اخراجات اچ کمی دا مطالبہ۔ ذرائع دے مطابق I am F نوں دسیا گیا اے کہ پاکستان دے قرضیاں اچ سود دی ادائیگی وفاقی خالص آمدن توں وی ودھ گئی اے۔ ایہہ سود دی ادائیگی وفاقی حکومت دی خالص آمدن توں 205 ارب روپے زیادہ رہی۔ ذرائع دے مطابق I am F نوں دسیا گیا اے کہ صرف پہلے 9 ماہ اندرونی اور بیرونی قرضیاں تے 5518 ارب روپے سود ادا کیتا گیا۔ جولائی تا مارچ وفاقی حکومت دی خالص آمدن 5313 ارب روپے ریکارڈ ہوئی۔ اس موقع تے I am F دی جانب توں پاکستان توں اخراجات اچ کمی دا مطالبہ کیتا گیا تے کہیا گیا اے کہ اگلے مالی سال قرضیاں تے سود 9787 ارب روپے تک جان دا خدشہ اے۔ ذرائع دے مطابق مذاکرات اچ دسیا گیا اے کہ رواں مالی سال قرضیاں اچ سود دی ادائیگی 8371 ارب روپے تک جا سکدی اے۔ رواں مالی سال ہدف دے مقابلے تے سود 1068 ارب اضافی اخراجات دا خدشہ اے۔ واوڈا تے مصطفیٰ کمال نوں توہین عدالت the show cause notice جاری۔ ذاتی حیثیت اچ سپریم کورٹ طلب۔ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ دی سربراہی اچ تن رکنی بینچ فیصل واوڈا دی پریس کانفرنس تے ازخود نوٹس دی سماعت کیتی، جس دوران چیف جسٹس نے پریس کانفرنس دی تفصیلات طلب کیتیاں۔ دوران سماعت ایڈیشنل اٹارنی جنرل عامر رحمان سپریم کورٹ اچ پیش ہوئے۔ چیف جسٹس نے ایہناں توں سوال کیتا کہ کی تسی پریس کانفرنس سنی اے جیہدے تے پریس کانفرنس توہین آمیز اے؟ ایڈیشنل اٹارنی جنرل نے دسیا کہ جو میں سنی اے، ایہدے وچ الفاظ میوٹ سی۔ چیف جسٹس نے کہیا کہ میرے خلاف ایسے زیادہ گفتگو ہوئی، لیکن نظرانداز کیتا۔ نظرانداز کرن دا فائدہ اٹھاندے ہوئے سوچا کہ اسی وی تقریر کریے۔ اگر برا کیتا اے تے نام لے کے کہو، ادارے نوں نشانہ بنان دی اجازت نہیں دیواں گے۔ ادارے عوام دے ہوندے نیں، ادارے نوں بدنام کرنا ملک دی خدمت نہیں۔ آزادی اظہار تے توہین عدالت توں متعلق آئین و قانون پڑھو۔ کے پی حکومت نے پنجاب دے کاشتکاراں توں گندم دی خریداری دا آغاز کر دتا۔ پشاور، خیبر پختونخوا حکومت نے پنجاب دے کاشتکاراں توں گندم دی خریداری دا آغاز کر دتا۔ ڈائریکٹر محکمہ خوراک یاسر حسن دے مطابق اج پنجاب دے کاشتکاراں توں گندم دی خریداری شروع کر دتی اے تے پنجاب دے کاشتکاراں لئی خیر مقدمی بینر آویزاں کر دتے گئے نیں۔ ڈائریکٹر محکمہ خوراک نے دسیا کہ 3900 روپے فی من گندم خریدی جا رہی اے، جدکہ 30 جون تک پنجاب دے کاشتکاراں توں 2,86,000 میٹرک ٹن گندم خریدی جائے گی۔ ایہناں نے مزید کہیا اے کہ 3 لکھ میٹرک ٹن گندم خریدن دا ہدف مقرر کیتا گیا اے تے مقامی کاشتکاراں توں وی 14,000 میٹرک ٹن گندم خریدی گئی اے۔ زرتاج گل توں تلخ کلامی، طارق چیمہ دی اسمبلی رکنیت مختصر معطلی توں بعد بحال۔ طارق بشیر چیمہ دی رکنیت گزشتہ روز پاکستان تحریک انصاف دی قومی اسمبلی دی رکن زرتاج گل دے بارے اچ نازیبا گفتگو تے تلخ کلامی دے باعث معطلی دی کیتی گئی سی۔ اسپیکر قومی اسمبلی دی مداخلت توں طارق بشیر چیمہ نے زرتاج گل توں معذرت کر لتی سی۔ اسپیکر قومی اسمبلی نے اج دے اجلاس اچ رولنگ دے کے ایوان توں رکنیت معطل کرن دی منظوری لے کے طارق بشیر چیمہ دی رکنیت جاری سیشن لئی معطل کیتی۔ قومی اسمبلی دے اجلاس دا کجھ دیر جاری رہن توں بعد غیر معینہ مدت لئی ملتوی کر دتا گیا، جس توں بعد طارق بشیر چیمہ دی رکنیت بحال کر دتی گئی۔